ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ یا رب العالمین ساری کلام شریف دا ثواب بادر نچیز دا ثواب جو اہل خانہ نے کلام پاک تحریری شکل میرے ملک کی تھی، قرآن پاک 200 مرتبہ، سورۃ یاسین 1000 مرتبہ، کلمہ شریف 31 لاکھ مرتبہ، درود پاک 5 لاکھ مرتبہ، سورہ رحمان 200 دفعہ، کل شریف 3 لاکھ مرتبہ، استغفار 5 لاکھ مرتبہ اور دلائل و خیرات شریف 100 مرتبہ میرے ملک کی تھی۔ میرے مالک کی ساری کلام شریف دا ثواب اپنی بارگاہ اقدس میں قبول و منظور فرما۔ آمین۔ یا رب العالمین ساری کلام شریف دا ثواب جو اہل خانہ نے پڑھ کے میرے ملک کی دا ثواب حاضر نچیز دا ثواب حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی بارگاہ اقدس اندر توفتا نظرانہ تنادیتا عقیدتا پیش کردن قبول تے منظور فرما۔ آمین۔ یا رب العالمین ساری کلام شریف دا ثواب حاضر نچیز دا ثواب حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے تفیل کمو دے 1,24,000 پیغمبر انبیاء اور رسول علیہ الصلوۃ والتسلیم دروا مبارک والے بیت طہار پائندن پاک ازواج مطہرات صحابہ کرام شہداء بدر شہداء احد شہداء حنین شہداء کربلا اور شہداء نموذج رسالت دروان پیش کرتا ہوں قبول تے منظور فرما۔ یا رب العالمین ساری کلام شریف دا ثواب حاضر نچیز دا ثواب حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تفیل حضرت آدم علیہ السلام تو لے کے آئی تھے جتنے مسلمان مرد عورت بچیاں بچے دنیا پردہ فرما گن سب دروان پیش کرتا ہیں قبول تے منظور فرما۔ آمین۔ یا رب العالمین ساری کلام شریف دا ثواب حاضر نچیز دا ثواب حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تفیل بالخصوص پائنتر پاک دی بارگاہ اقدس اندر تمام اہل بیت طہار دی بارگاہ اقدس اندر تمام شہداء کربلا دی بارگاہ اقدس اندر اور حضرت پیر سید شیخ عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالی عنہ بارگاہ اقدس اندر عقیدت پیش کرنا قبول فرما۔ یا رب العالمین ساری کلام شریف دا ثواب حاضر نچیز دا ثواب شہداء بدر دے تفیل محمد عامر درون پیش کر دیں قبول تے منظور فرما۔ آمین۔ یا رب العالمین اس ساری کلام شریف دا ثواب حاضرین مجلس نے پڑھ کے میرے ملک کی تھی جو محفل پاک ہوئی جو اہل خانہ کی طرف تحریری شکل کلام شریف میرے ملک ہوئی ساری کلام شریف دا ثواب حاضر نچیز دا ثواب حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تفیل عامر شہزاد استبائی محمد اقبال ناندی والدہ دیگر اس اہل خانہ دے جتنے باو اجداد رشتہ دار چھوٹے بڑے مسلمان مرد عورت بچیاں بچے بہنا بھائی نانکے جو دادکے فوت ہو چکے سب دروان پیش کر دیں قبول تے منظور فرما۔ آمین۔ یا رب العالمین اپنی رحمت دے نال شہداء بدر دے تفیل شہداء کربلا دے تفیل محمد عامر دی زندگی دے تمام صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ آمین۔ یا اللہ محمد عامر دی قبر دی زندگی منازل آسان فرما۔ یا رب العالمین عامر دی قبر دی منازل آسان فرما۔ روزی قیامت حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی شفاعت نصیب فرما۔ یا اللہ اس عظیم صدمے تے عامر دے والد انہاں دے بھائی بہناں دیگر بیوی بچے اس اہل خانہ تمام نو صبر جمیل عطا فرما۔ میرے مالک اپنی بارگاہ چ صبر جمیل عطا فرما۔ مالک اپنی رحمت نال آپس اندر اتفاق اور اتحاد نصیب فرما۔ زندگی اسلام دے مطابق گزارن دی توفیق اور ہمت عطا فرما۔ حقوق اللہ اور حقوق العباد پورے کرنے دی توفیق اور ہمت عطا فرما۔ عامر شہزاد دی بیوی بچے دی عمر دراز فرما۔ ہر پریشانی تو مصیبت تو تکلیف تو نجات عطا فرما۔ تمام تر ضروریات زندگی اپنی بارگاہ چ پوریاں فرما۔ یا حی یا قیوم برحمتک نستغیث جتنے لوگوں نے فوتگی دے معاملات اندر ٹائم دیتا ہے سال ثواب کیتا اہل خانہ دنال تاون کیتا میرے مالک سب دا اپنی بارگاہ چ قبول و منظور فرما۔ میرے مالک اہل خانہ دی دستگیری فرما۔ یا حی یا قیوم برحمتک نستغیث صلی اللہ علی حبیبی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔